نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، قاری محمد ارشد یزدانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا شاہدا الا رحمۃ للعالمین۔ خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ، دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔ اج دا اے عظیم الشان اور فقید المثال پروگرام، دعا فرماؤ کہ میرے بھائی محمد عبدالرؤف صاحب اللہ انہاں دی زندگی وچ اللہ برکتاں عطا فرمائے، آمین تے کہہ چھڑو۔ انہاں دے بزرگ تشریف فرما نے، اللہ انہاں میرے بزرگاں دی زندگی وچ اللہ برکتاں عطا فرمائے۔ شادی دا پروگرام جنوں جندے نال پیار ہوئے او بندہ اونوں بلاندا ہے۔ بھائی کرام صاحب، جس بندے نو ڈھولکیاں نال پیار ہوئے، چمٹیاں نال، ڈھولاں نال، گانیاں نال محبت ہوئے، او محفل او اٹینڈ کردا ہے۔ تے جنوں علماء نال پیار ہوئے، اللہ دے قرآن نال پیار ہوئے، پیغمبر دی سیرت نال محبت ہوئے، او دینی مجالس دا انتظام کردا ہے۔ اللہ ساڈی حاضری تساں تمام دی تشریف آوری نو اللہ قبولیت دے نال نوازے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا او عنوان سیرت النبی دے حوالے نال سن کے جاؤ گے
اوے پترو، اوے نوجوانوں یار نہ کرو، اوے ٹوپی والے تیری مہربانی یار. سن کے جاؤ گے تے سو کے جاؤ گے، سن کے جاؤ گے نا انشاءاللہ. میرے آقا دنیا تے آئے، سبحان اللہ، کیڑا منصب، کیڑا مقام، کیڑیاں شانہ تے کیڑیاں عظمتاں تے کیڑیاں رفعتاں. میں صدقے تے قربان جاواں، میرے آقا دنیا تے آئے، عالم ارواح تو عالم دنیا دے اندر میں قربان جاواں وضحا دا چہرہ لے کے. کہو سبحان اللہ. وضحا دا چہرہ لے کے، واللیل دیاں زلفاں لے کے، قد نرا تقلب وجہی گا فی السماء دی پیشانی لے کے، وما رمیتا اذ رمیتا دے ہاتھ لے کے، علم نشرہ دا سینہ لے کے میں قربان جاواں. آدم دی انابت لے کے، نوح دی استقامت لے کے، ہود دی ہدایت لے کے، صالح دی صالحیت لے کے، ابراہیم دی خلیلی لے کے، اسماعیل دی حلیمی لے کے، موسیٰ دی کلیمی لے کے، یوسف دا حسن لے کے، یعقوب دا غم لے کے، یونس دی دعا لے کے، زکریا دا ذکر لے کے، یحییٰ دا زہد لے کے میں صدقے تے قربان جاواں. اور میرے آقا دنیا تے آئے، امی عائشہ صدیقہ دے خامد بن کے، فاطمہ الزہرا دے باپ بن کے، او میرے بلال دے آقا بن کے تے رب ذوالجلال دے غلام بن کے آئے. تے بابا جی بڑی پیاری ترجمانی کر گئے. آندن نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نا. میرے نال نال بولو ذرا. او نبی ان سا جہاں میں پھر او نہیں آیا نا. گج کے گونج پیدا ہو جائے. او نبی ان سا جہاں میں پھر او نہیں آیا نا آئے گا. او بشر ان سا جہاں میں پھر او نہیں آیا نا آئے گا. او بہت آئے ساکیان دل ربا لیکن مثال ساکی کوثر او نہیں آیا نا آئے گا. پروانیوں میرے آقا دنیا تے آئے. میرے آقا نو اللہ نے اینا آلہ بنایا، اینا حسین بنایا. تے بابا جی بڑی پیاری ترجمانی کر گئے. آندے نے پیرہ حقانی چندر نورانی، او پیرہ حقانی چند نورانی، او جس دم چانن لایا. او کفر سیاہی، او شرک مکالے، او ڈیرہ دور لگایا. سن لے ذرا لے حدیثاں کولوں. او سب نبیاں تھی سرور عالم، او سب نبیاں تھی او سرور عالم. اعلی رتبہ پایا عبد المطلب دے کر اندر او چن مبارک آیا. پروانے ذرا قرآن
قرآن سن لو، آگ قرآن سن لو ذرا۔ اللہ فرماندے نے یا ایھا النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ کتے میرے اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ بات میں سناواں ایک ایسے معجبین دی، او جگ دے حسینہ کولوں ود کے حسین دی۔ او بات میں سناواں ایک ایسے معجبین دی، او جگ دے حسینہ کولوں او ود کے حسین دی۔ او وضوحا دا چہرہ اوندے، او چہرے دی کیا بات ہے، زلفاں دے کولوں او شرما جاندی رات ہے، تے سچے دسارے اونوں او توہاں یاسین دی۔ او جگ دے حسینہ کولوں او ود کے حسین دی۔ پروانیوں گل ذرا نوٹ کرے آجے، میرے آقا نے حسین بن کے آئے نے۔ آنا ذرا میں تینوں قرآن سناوا۔ اللہ فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ پروانے گل ذرا نوٹ کرے آجے، ہجرت دا سفر ہے، بولو ہجرت دا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت ابو بکر قید رضی اللہ، جیڑا صدیق نال پیار کردہ پھر کہے رضی اللہ تعالی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کر دوپہر دا وقت ہے، میرے آقا تشریف لے کے جاندے نے۔ انداز بڑا پیارا بھائی کرام صاحب، انداز بڑا پیارا۔ میرے آقا فرماندے نے کر یار صدیق تیاری، ساڑی ازلاں تو ہے یاری۔ او کر یار صدیق تیاری، ساڑی ازلاں تو ہے یاری۔ ہجرت دی منزل پاری، او کر یار صدیق تیاری۔ او تیرا پار صدیق اٹھاوے، او تیرا پار صدیق اٹھاوے، تانوں کوئی تکلیف نہ آوے، تے تیری بن جاواں سواری، ساڑی ازلاں تو ہے، ساڑی ازلاں تو ہے یاری۔ میری حاضر آقا جانے، او میری حاضر آقا جانے، او جند جان کراں قربان، او میری حاضر آقا جانے، او جند جان کراں قربان۔ میرے وس وچ نہیں انکاری، میرے وس وچ نہیں انکاری، ساڑی ازلاں تو ہے
यारी। परवाने ओ गल जरा नोट करे आजे, हिजरत दा सफर नाल हजरत अबू बकर सदीक ने, नाल हजरत आमर बिन फुहैरा ने रजी अल्लाह ताला अन्हुमा, ए मेरे पैगंबर दे साथी ने, ए जा रहे ने, ए राह च जांदियां जांदियां परवानेओ एक कखां वाली कुल्ली आ जांदी है, एक झोंपड़ी आ जांदी है। मेरे आका फरमांदे ने, ए प्यारे सदीक प्यास बड़ी लगी है, भुख बड़ी लगी हुई है, आ जड़ी माई है इनू पुछो अगर कोई खान वास्ते शह है वे ओ सानू अता कर देवे। मेरे सदीक आंदे ने अम्मा जी, आंदे ने दूर दे मुसाफरा, अम्मा जी प्यास लगी है, अम्मा जी भुख बड़ी लगी है, अगर कोई खान वास्ते शह है ओ सानू अता कर दे। ए माई आंदी है, वे सोनेओ परौनेओ हुण तां मेरे कोल कुछ नहीं हैगा, शाम तक रवो, मेरा खामद जेड़ा ओ बकरियां चरान वास्ते ओ बाहर लेके गया, ओ शाम नू आवेगा, मैं बकरियां दा दुध चो चो के तुहानू रजा रजा के पियावांगी। मेरे आका फरमांदे ने, अम्मा जी दूर दे मुसाफरा, साडा सफर बड़ा तवील है, साडियां मुसाफतां बड़ियां लंबियां ने, अम्मा जी अगर तेरे कोल खान वास्ते शह है ते सानू अता कर दे। ए माई आंदी है, सोनेओ हुण ते है ही कुछ नहीं, हुण ते है ही। आका फरमांदे ने, अच्छा आका फरमांदे ने, अम्मा ओ जेड़ी सामने बकरी बद्धी है, अगर सानू दुध चोन दी इजाजत होवे ते दुध ना चो लईए। माई आंदी है, ए दुध नहीं देंदी। बोलो ए बकरी दुध, और फिर बोलो ए बकरी दुध। भाई अब्दुल साहब, ए बकरी दुध, ए बकरी दुध। अच्छा आका फरमाते ने, अम्मा जी चोन दे। माई आंदी है, दुध नहीं देंदी। आका फरमाते ने, अम्मा जी चोन दे। माई आंदी है, परौने बड़े अजीब ने, मैं आनी है दुध नहीं देंदी, ये आंदे ने सानू इजाजत दे दे। ते माई आंदी है, इन्हां दे चेहरे वेनिया कुर्बान जानिया। भाई वकास साहब, इन्हां दे चेहरे वेनिया कुर्बान जानिया, इन्हां दियां जदों मैं गल्लां सुननिया ते हैरान जानिया। माई आंदी है, बाबा जी आंदी है, जे नहीं रहंदे ते जाओ चोलो जाओ। मेरे आका उठे, परवाने हो तुसी भी सुबह मज्जां चोनियां ने, गल याद कर लो। मेरे आका उठे दे ने ते पढ़दे की ने, बिस्मिल्लाह, जिन्हों दा पढ़े हैं जरा, बिस्मिल्लाह हिर्रहमानिर्रहीम। मेरे आका ने जो तो बिस्मिल्लाह पढ़ी, अर्शा तो आवाज होंदी है, ओनी बकरिए अगे तेरियां निस्बतां माई वाल सी, अज तेरियां निस्बतां आमिना दे लाल वाली, किते इनकार ही ना कर जावी। परवाने मेरे आका उठते ने, बकरी दे थाना नू हथ लाउंदे ने ते बकरी दुधो दुध हो जाती है। बोलो नौजवानों, बकरी दुधो दुधो दुध हो जाती। आका फरमाते ने, अम्मा जी बर्तन लैके आ। माई ने समझिया कि भाई अब्दुल साहब को खिंचिया खुचिया ना कोई धार निकल गई होएगी, ते उन्हें निकली जी कोली ले आंदी ते बोलो वो भी दुध नाल पर जांदी। आका फरमाते ने, अम्मा जी बर्तन होर लैके आ। ए माई एक बाल्टा लैके आउंदी है, वो भी दुध नाल पर जांदा है। आका फरमाते ने, अम्मा जी बर्तन होर लैके आ। ए माई एक डोना लैके आउंदी है, वो भी बोलो
سارے برتن پر جاندے نے آقا فرماندے نے اما جی برتن ہور لے کے مائی طواف کرے کدی اگے کدی سجے کدی کھبے آقا فرماندے نے اما جی برتن لے کے مائی آندی ہے سونے ہون تے پانڈے بھی مک گئے نے اے ہون تے پانڈے بھی بھائی عبدالرؤف صاحب ہون پانڈے بھی ہون تے پانڈے بھی مک گئے نے آقا فرماندے نے اے پیارے صدیق پہلے دودھ تو نہیں پینا عامر بن فہیرہ پہلے دودھ تو نہیں پینا پہلے اس مائی نو پلاو پروانیوں مائی نو پلایا عامر بن فہیرہ نے پیتا میرے صدیق نے پیتا تے بعد وچ آمنہ دے لال نے پیتا ہے سبحان اللہ تھن بھی پرے تے برتن بھی تے پیٹ بھی تے ساڑھے رنگا جی آج کوئی پاکستانی ہوندہ نا تے آج دی کوئی مائی ہوندی آج مٹاریاں بنیاں اپنی بولی دے اندر تے کوئی ہوندہ پکھا اماں جی سانو بکری دا دودھ چون دے انہیں خدا دی قسم ہے مائی بھی اگے لاؤنی سی تو بکری بھی اگے لاؤنی سی پرسوں اخبار سے آ جانا سی جناب مائی بھی چوری ہوگی تو جناب فلاں ٹاری تو بکری بھی چوری ہوگی یہ تو ساڑھے پاکستان دے اندر ہے نا کام میرے آقا پروانے گل سنے آجے میرے آقا اے تا پیر نبیاں دا سردار اے تا پیر محمد میرے آقا دے ہاتھ لگے نے پروانے ہو میں تے سیرت دیاں کتابہ دے اندر پڑھے رحمت للعالمین دے اندر بھی لکھے اے پروانے ہو جیڑی بکری اے میرے آقا دے جان دے بعد 1 سال نہیں 10 سال نہیں 15 سال نہیں اے سیرت دیاں کتابہ دے اندر لکھے 18 سال تکر زندہ رہی تے دودھ بولو دودھ دین دی رہی ایتھوں میرے آقا نکلے پروانے ہوں اگے میاں مدینے اندر جانا بہ جائے او پترا بہ جا ایتھوں پترا بیٹھ جا پترا بیٹھ جا ایتھوں میرے آقا پروانے ہوں میرے آقا نکلے اگے مدینے اندر جانا ہے مدینے اندر صافدان ہے مدینے اندر اگے جا رہے ہیں اگے میاں مدینے اندر خوشیاں نے مدینے اندر آمد ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام جا رہے ہیں اے مدینے دے اندر ایک میاں بیوی بیٹھے نے حضرت ایوب انصاری کہہ دیو رضی اللہ تعالی عنہ اے آپس دے اندر میاں بیوی چر رہے نے آپس دے اندر گلاں کر دینے آندے نے نی رب والی ہے آج تک اے بیوی آندی ہے وے رب والیا وے ایوب انصاری آج تے سارے مدینے اندر آج خوشیاں نے آمد نبی آ رہے نے نال صدیق ہے آج نبی دی مہمان نوازی کی کرانگے اپنے گھر وچ کھان دا انتظام کوئی نہیں پروانیا آج جڑا خامد ہے اے جڑا جواب دیندہ ہے اے سونے دے پانی نہ لکھن دے قابل ہے آندانی رب والی یہ گل سن لے گل آندہ جے نبی نو غریباں نال پیار ہویا آپاں نو چھڑ کے دوجے گھر نہیں جاندے تے جے نبی نو امیراں نال پیار ہویا پروانے ہو اپنی واری آونی نہیں پروانے ہو جدو میرے پیغمبر دی جیڑی میرے پیغمبر دی سواری ہے او اگر سواری نے بھی اگر انتخاب کیتا تے ماڑے دے کردہ کیتا تے پھر میں قرآن کیوں نہ پڑھا وَمَا أَرْسَلْنَاكَ او جیڑی گل ہے نا بکری علی جدوں حضرت میرے پاک پیغمبر چلے گئے مدینے دے اندر او میاں خامدان دا شام پہ بکریاں لے کے آیا تے اپنی بیوی نو پوچھدا نہیں رب والی آج بڑیاں خوشبوواں آ رہیاں نے آج بڑیاں خوشبوواں آ رہیاں نے ایک گل کی ہے تے بڑا پیارا انداز آندہ کون آیا جندے آیا بہارا تسی بھی بولنا جوانو تسی بھی بولنا ہے تو اڈا بھی حصہ پہ جائے گا
او کون آیا جندے آیا اب بہاراں مسکرا پیاں او کھلے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پیاں کھلے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پیاں او بڑی کمزور سی اسواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پیاں مہاراں مسکرا پیاں جنہ راواں تو ننگئی سواری پیر مدنی دی او راواں بن گئیاں جنت او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پیاں فضاواں مسکرا پیاں او کھڑے سن منتظر سارے نبی او کھڑے سن منتظر او سارے نبی او مسجد اقصی دے وچ ادھروں امام الانبیاء آئے قطاراں مسکرا پیاں قطاراں مسکرا پیاں پروانیوں گل ذرا سنیا جے میرے آقا رحمت بن کے آئے نے اے میرے آقا غریباں واسطے بھی رحمت بن کے آئے نے تے بولو امیراں واسطے بھی تے جتھوں ننگ جان اتھے بھی حضرت جابر کہہ دیو رضی اللہ ہو جنگ خندق دا موقع ہے کیڑی جنگ ہے حضرت جابر آئے بھائی کرام صاحب بھائی عبدالرف صاحب گل ذرا نوٹ کرے آجے حضرت جابر ہوندے نے تے آگے ہوندے نے اللہ دے نبی جی آج میرے گھروں کھانا کھا جایا جے نال کوئی 2-4 ساتھی لے آیا جے اپنے شاگرد لے آیا جے میرے آقا نے اعلان کر دیتا 1400 لشکر دے اندر آقا فرماندے نے اوے صحابہ آج ٹھواڈی ساریاں دی دعوت حضرت جابر والے سبحان اللہ حضرت جابر پریشان ہو گئے کہنے لگے میں سوچیا کچھ ہویا کچھ میں تے آکھیا کوئی 2-4 ساتھی آ جان کے نکا جائے کہ لیلا ہے وہ ٹیڈی بکرا چھوٹا جہا ہے تو نکڑو جہا وہ تو 5-6 کلو دا تے اے اللہ دے نبی نے دعوت دے دیتی خامد پریشان ہے حضرت جابر جا رہے نے پروانے ہو میرے آقا نے آواز ماری آقا فرماندے نے جابر جب تک میں نہ آواں اونی دیر تک ہانڈی نہیں لاؤنی اونی دیر تک بولو ہانڈی اونی دیر تک ہانڈی نہیں لاؤنی اونی دیر تک آٹا بھی نہیں گننا جدو کار گئے نا تے آندے نے نہیں رب والیے آج بڑا عجیب ماحول بن گیا میں آکھے اللہ دے نبی نے دعوت دیتی کوئی کھانا کھا جائے تے اللہ دے نبی نے 1400 نو دعوت دے چھڑی ہے تے بیوی رب والی ہے بولو پروانے ہو بیوی آج والی نہیں جے اور جدوں شادی ویاں کر دے ہو تے اپنیاں بیٹیاں دی اے تربیت کریا کرو تھوڑی گل کر دے میں شادی دے ماحول نال ماشاءاللہ تربیت کریا کرو بیوی سو جو خامد نو رکھے راضی او بیوی سو جو دعا کرو اللہ بھائی عبدالرؤف صاحب دی زندگی میں چلا برکتاں عطا فرمائے انہاں دی شادی ہونی ہے اللہ اتفاق نہ زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ اتحاد پیدا فرمائے او بیوی سو جو او خامد نو رکھے راضی تے منی اس دے سب اشاریاں نو تے کلی
خامد دینوں او محل سمجھی اور کلی خامد دینوں او محل سمجھی تے تیے ویکھی نا کسے دے چوباریانو میریو ماں بہنوں اگر آئیاں جے تے گل نوٹ کرے آجے او ماں ٹور دیاں او تینوں مت دیندی او ماں ٹور دیاں او تینوں مت دیندی تے تیے میری اس گل دا خیال رکھی او ماں ٹور دیاں او تینوں مت دیندی تے تیے میری اس گل دا خیال رکھی تے جتھے خامد تیرا اپنے پیر رکھے اور جتھے خامد تیرا اپنے پیر رکھے تے تیے اوتھے اپنے سر دے وال رکھی تے شکر کریں ہر حال اندر شکر رب دا کریں ہر حال اندر تے نالے اپنا آپ سنبھال رکھیں تے تیے جا رہی ہیں تے جیڑی چال شعیب دیتی چلی بھائی لیاق صاحب او جیڑی چال شعیب دیتی چلی تے اوہی زمین تے چال رکھی بیوی آندھی ہے رب والی ہے بیوی تربیت چنگی ہوئی ہے نا آندھی ہے جابر تینوں کیوں پریشانی ہے تو دعوت دیتی ہے نبی نو تو دعوت دیتی ہے اللہ دے پاک پیغمبر نو اونا دعوت دیتی ہے 1400 صحابہ نو ہون نبی جانے ان دا رب جانے 1400 دا لشکر جانے میرے پیغمبر آئے تے میرے پیغمبر نے پروانے ہو اپنا جیڑا آلوہ بے دہن ہانڈی دی اندر میلا دیتا میں صدقے قربان جاواں اے میرا پیغمبر اے میرے پیغمبر دا لوہ بے دہن اے او لوہ بے دہن حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں تے لگ دے اللہ شفاواں عطا کر دین دینے اے ہوئی لوہ بے دہن میرے پیغمبر دا پروانے ہو اے کوڑے کھو جے پیندے او کھو مٹھا ہو جاندے اے ہوئی جیڑا لوہ بے دہن میرے پیغمبر دا ہانڈی جے پیندے تے 1400 دا لشکر کھا جاندے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ پروانیوں گال ذرا نوٹ کرے آجے میرے آقا رحمت بن کے آئے نے اللہ نے میرے پیغمبر نو اللہ نے اینا حسین بنایا اللہ نے میرے پیغمبر نو اینا جمال عطا فرمایا پروانیوں گال ذرا نوٹ کرے آجے قرآن جینا اے سارا قرآن میرے پیغمبر دی اے سیرت دل پریا ہویا اے قرآن دی اندر کیتے میرے پیغمبر دے چہرے دا تذکرہ کیتے میرے پیغمبر دیاں اکھاں دا تذکرہ کیتے میرے پیغمبر دے کناں دا تذکرہ کیتے میرے آقا دے نک دا تذکرہ کیتے میرے آقا دی پیشانی دا تذکرہ کیتے میرے آقا دیاں زلفاں دا تذکرہ کیتے میرے آقا دے ہتھاں دا تذکرہ کیتے میرے آقا دے پیراں دا تذکرہ
تذکرہ کتے میرے پیغمبر دے بدر دا تذکرہ کتے میرے آقا دے احد دا تذکرہ کتے میرے پیغمبر دے خندق دا تذکرہ کتے میرے آقا دے فتح مکہ دا تذکرہ کتے میرے آقا دا اے میاں اے جوانی دا تذکرہ کتے میرے آقا دی پدیح دا تذکرہ کتے میرے آقا دی اے زندگی دا تذکرہ کتے میرے پیغمبر دی اے قربانی دا تذکرہ کتے میرے آقا دی نماز دا تذکرہ او کتے میرے پیغمبر دے رحمت للعالمین ہون دا تذکرہ ہے وَمَا أَرْسَلْنَاكَ لَوْلَا أَنْ أَشُقَّ عَلَىٰ أُمَّتِي اللہ دے نبی فرماندے نے مسواک نال مینوں بڑی محبت ہے مسواک نال مینوں اور بولو مسواک نال مینوں بڑی محبت ہے بڑا پیار ہے اور عقیب تو مسئلہ ہے مسواک نال مینوں بڑی محبت پروانے ہوں میں محمد چاندہ ہر وضو نال یا ہر نماز نال اے فرض قرار دیندہ پر مسواک فرض نہیں کیتی بولو مسواک اور ویسے بھی اے مسواک وچ بڑی رحمت ہے اندے وچ بڑیاں برکتاں نے مینوں یاد آیا ایک جنگ دے موقع تے نا ایک جنگ دے موقع تے گل ذرا نوٹ کرے آجے بابا جی ایک جنگ دے موقع تے فتح نہیں ہو رہی صحابہ پریشان کہ اولو دے پٹھے جڑے کافر نے اے آج اے جناب سوتر نہیں آ رہے وجہ کی ہے صحابہ کہن لگے آج مسواک نہیں کیتی آج بولو مسواک آج مسواک نہیں کیتی ہے اے مکھنا توں کتے ٹر پیا ہونا کہن لگے مسواک نہیں کیتی صحابہ کہن لگے ہون سب تو پہلے مسواکہ ہون گیاں تے بعد وچ جنگ ہوئے گی بولو بعد وچ او جیڑا جیڑا درخت نظر آیا نا صحابہ میاں چڑھ کے درختاں تے کوئی ٹالی نظر آئی کوئی بکین نظر آئی کوئی سکچین نظر آیا جیڑا بھی کوئی درخت نظر آیا صحابہ میاں چڑھ کے درختاں تے مسواکاں کرن لگ پئے جدو انجن مسواکاں نال دند کی دے نا تیز تے کافران انج کر کے ویکھے آئے اے کی کر رہے نے آہے جناب اے دند تیز کر رہے ہیں اے دند تیز آہے کدے واسطے جناب ٹواڈے واسطے آندے نے نٹھ جو اتھوں مقابلہ نہ کرے آجے ایڈے ایڈے وڈے درخت چبی جاندے نے اپنی ہڈیاں بھی نہیں لبنیاں تھے آ ویکھ لے نبی دی ایک سنت دی وجہ تو اللہ نے صحابہ نو فتح عظیم اللہ نے نصیب کر دیتی ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ پیغمبر نرمی کردہ رہا پیغمبر امت واسطے بولو پیغمبر امت واسطے تے آسی بھی اپنے پیغمبر واسطے کدی سوچے کدی غور و فکر کیتی ہے سوشل میڈیا پر ہے کوئی الو دا کان اٹھ دا الو دے پٹھے اٹھ دے نے نماز پڑھ دے نے استغفر اللہ رب نال مزاق کر رہے نے ویکھی ہوئے گی بابا جی تساں ویڈیو نماز پڑھ دا نچن دی صورت وچ اور رب نال مزاق مینوں اج کئی آندے نے ایہو جیاں گلاں لائف چلدا گلاں نہ کریا کر او میں کہیا اے جان رب دی عطا کیتی ہے بولو اے جان اے نماز رب دی ہے بولو نماز او جے اس وجہ تو ساڈے تے مقدمہ بن جائے تو مسئلہ کوئی نہیں اے جان رب دی ہے میں تہاڈے کولوں بھی پروانے وعدہ لینا چاہنا نوجوانوں تہاڈی ضرورت ہے بزرگوں تہاڈی ضرورت ہے کیا اللہ دی توحید واسطے ساتھ دین واسطے تیارو گج کے بولو تیارو نوجوانوں تیارو گج کے بولو تیارو اللہ دی توحید واسطے ساتھ دیو گے گیرہ نماز دی حالت
اندر اے مزاح کرے گا، اللہ دی گستاخی کرے گا، اوندا گلا دبا دیواں گے، اون دی گردن اتار کے رکھ دیواں گے۔ جیڑا میرے پیغمبر دی اے ختم نبوت ہے اے حملہ کرن دی اے جرات کرے گا، اون دی زبان کٹ جاواں گے۔ جیڑا میرے صدیق دی اے صداقت ہے اے حملہ کرے گا، زبان کٹ دیواں گے۔ میرے فاروق دی عدالت ہے حملہ کرے گا، اون دی زبان کٹ کے رکھ دیواں گے۔ او پاکستان دے حکمرانوں، او بغیرت حکمرانوں، میں تہانوں للکار کے کہہ رہا ہاں، اے ملک پاکستان جدوں علیحدہ ہویا سی ایندا نعرہ لگایا گیا سی، پاکستان دا مطلب کیا؟ گج کے پاکستان دا مطلب کیا؟ پاکستان دا مطلب کیا؟ پاکستان دا مطلب کیا؟ کیا پاکستان دا بغیرت حکمرانوں کیا مطلب ہے کہ اتھے نماز دی حالت دی اندر رب نال مذاق کیتا جائے، نماز دی گستاخی تے توہین کیتی جائے؟ جیڑا توہین کرے گا اسی اللہ دی خاطر ہے اپنی جان نچھاور کر دیواں گے، اپنے بچے اے ذبح کروا دیواں گے، لیکن شان وچ بولو گستاخی، اور گج کے بولو شان وچ گستاخی نہیں کران گے اور نہیں کرن دیواں گے۔ پاکستان دا بولو مطلب کی ہے لا الہ، پھر بولو پاکستان دا مطلب کی ہے، گج کے بولو پاکستان دا مطلب کی ہے۔ میرے پاکستان نو گل نوٹ کر لو، اس ملک پاکستان نو اے کاف لیگ دے اے منشور دی ضرورت نہیں جے، اے پاکستان نو اے نون لیگ دے اے منشور دی ضرورت نہیں جے، ملک پاکستان نو اے پیپلز پارٹی دے اے منشور دی ضرورت نہیں جے، اس پاکستان نو اگر ضرورت ہے اے صدیق دی صداقت دی ضرورت ہے، ملک پاکستان نو اگر ضرورت ہے عمر دی عدالت دی ضرورت ہے، ملک پاکستان نو اگر ضرورت ہے عثمان دے حیات دی ضرورت ہے، اگر ضرورت ہے علی دی جرات دی ضرورت ہے، اگر ضرورت ہے عظمت صحابہ عظمت صحابیات دی اے سیرت دی ضرورت ہے، اگر ضرورت ہے رب دے قرآن دی ضرورت ہے، محمد رسول اللہ دے فرمان دی ضرورت ہے۔ کیا ساتھ دین واسطے تیار ہو؟ صحابہ دی بھی گل نہ ہو جائے، سیرت النبی بیان ہو گئی ہے، آخر تے صحابہ دی شان بیان نہ ہو جائے۔ اور میں تے آنا خطیب 3-4 پایا کرو، ایک پہلے اللہ دی توحید بیان کرے، بعد وچ ختم نبوت بیان ہوئے، تے تیسرے نمبر تے صحابہ بیان ہوئے۔ ترتیب علیحدہ ہونی چاہیے نا، سیرت النبی تے جلسہ سارا ہو جاندہ ہے۔ میری آج دیئے گزارش ہے جتھے پروگرام کرواندے ہو پہلے اللہ دی توحید بیان کریا کرو، پیغمبر دی ختم نبوت بعد وچ صحابہ ہونی چاہیے، تے پیغمبر دے یاراں دی گل نہ کر دے وہاں۔ اصحاب نبی دے پیارے نے، آجے سارے نہیں بولے، اصحاب نبی دے، اصحاب نبی دے پیارے نے، او جنہ تن من آقا تو وارے نے۔ بھائی کرام صاحب، اصحاب نبی دے پیارے نے، او جنہ تن من آقا تو وارے نے، او کی شان دسامی آشا دی، او کی شان دسامی آشا
شادی بھائی عبدالرؤف صاحب او کی شان دساں میاں شادی او جن دی شان دے وچ قرآن آیا او جن دی شان گونجے پیدا ہو جائے او جن دی شان دے وچ جڑا مامندہ کہے سبحان اللہ او جن دی شان دے وچ قرآن آیا او جن دے در اقدس تے چل چل کے او جبریل بھی کرن سلام آیا او جن دے در اقدس تے چل چل کے او جبریل بھی کرن سلام آیا او ابو بکر و عمر دی او شان لوگو ابو بکر و عمر دی او شان لوگو او کی میں بیان ہوئے کی میں بیان کراں ابو بکر و عمر دی او شان لوگو او کی میں بیان ہوئے کہ میں بیان کراں عثمان و علی تو او لکھ جان ہوئے او لکھ جان بھی اونا تو قربان کراں اے تا سارے او رب دے ولی نے او اے تا سارے او رب دے ولی نے میرے آقا دیاں اکھیاں دے تارے نے او اے تا سارے رب دے ولی نے میرے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من آقا دوارے نے مانا کہ تم صاحب قوت ہی صحیح مگر ہم میں دم نہیں اب یہ آخری فیصلہ ہے یا تم نہیں یا پھر ہم نہیں نہ خنجر اٹھے گا نہ تلوار ان سے یہ بازو ہمارے آزمائے ہوئے ہیں میں ان الفاظ سے اکتفا کردہ ختم کرنا پھر اللہ نے موقع دیتا انشاءاللہ بیان کریں گے اللہ تہاڈی تمام دی اللہ محبت اللہ قبول فرمائے اور میرے خصوصی بھائی محمد عبدالرؤف صاحب اینا دے والد محترم میرے بزرگ محمد بنیامین عبد صاحب ماشاءاللہ اینا بزرگاں واسطے بھی دعا فرماؤ کہ آج دا اے جڑا پروگرام دا اینا انتظام و اہتمام کیتا ہے اللہ اپنی بارگاہ دے اندر اللہ قبولیت نال نوازے الحمدللہ رب العالمین آمین ذرا درد دل نال تے آواز بلند ہوئے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین مولا کریم اپنی توحیدی سمجھ عطا فرما اے میرے اللہ اپنے پیغمبر دا سچا تابعدار بنا اے میرے اللہ جڑے دکھی نے اللہ دکھ دور فرما اللہ جڑے پریشان نے اللہ پریشانیاں دور فرما اے میرے اللہ بھائی محمد عبدالرؤف صاحب اللہ اینا دا اے جڑا پروگرام ہے اللہ قبول فرما اللہ اینا دے والد محترم میرے بزرگ محمد بنیامین عبد صاحب اللہ اینا میرے بزرگانو صحت کاملہ عاجلہ نصیب فرما اے میرے اللہ اے جڑا شادی دا پروگرام ہے اللہ آپس دے اندر اینا نو محبت اللہ اتفاق نال اللہ زندگی بسر کرم دی اللہ توفیق عطا فرما اے میرے اللہ اس مسجد دے جتنے بھی نمازین ہیں اللہ جڑے میرے اس مسجد قاری صاحب نے اللہ انہاں دے علم و عمل دے اندر اللہ برکتاں عطا فرما اللہ اس مسجد دے جڑے انتظامیہ والے اللہ اگر ایک ایک دا نام لواں اللہ ٹائم زیادہ ہو جائے اللہ محبت کرنے والے نے اللہ انہاں تمام دی محبت اللہ قبول فرما اللہ جڑے فوت ہو گئے نے اللہ جدائیاں دے گئے نے اللہ انہاں دیاں قبرانو اللہ نور نال منور فرما بھائی محمد اکرم صاحب میرے نال تشریف لے آئے نے گڈی لے کے آئے نے تے انہاں واسطے دعا کرو کہ اللہ انہاں دے اس کاروبار وچ اللہ مزید برکتاں عطا فرمائے اللہ انہاں نوں بھی بھائی
اکرم صاحب نو اللہ صحت کاملہ عاجلہ نصیب فرمائے، اللہ انہاں دی محبت اللہ قبول فرمائے۔ میرے بھائی محمد قاری وقاص صاحب 28 چک تو 128 چک اتوں تشریف لیا کے آئے نے، اللہ انہاں دا بھی آنا اپنے دربار وچ قبول فرمائے۔ اور 3 تاریخ نو اوتھے انشاءاللہ پروگرام ہوئے گا، آؤ گے سارے ساتھی؟ 128 چک دے اندر جڑاں والے آؤ گے، قاری محمد یعقوب صاحب اور آصف فقیر بھی انشاءاللہ اوتھے جاواں گے، اوتھے بھی انشاءاللہ للکاراں پہن گیاں تے سارے ساتھی اوتھے پیار محبت نال تشریف لے کے آؤ گے نا انشاءاللہ۔ واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ اگر تو نے ہمارا مقدر نہ بدلا بتا کامل یہ تیری نظر کس لیے ہے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں گھر کس لیے ہے، در کس لیے ہے۔ سن ساڈی فریاد سن عرشاں والے، ساڈی ستی ہوئی قسمت جگا عرشاں والے۔ اے میرے اللہ آخر اسی تیرے بندے ہاں، خواہ چنگے ہاں خواہ مندے ہاں۔ اے میرے اللہ ساڑیاں دل دیاں مراداں پوریاں فرما۔ اللہ میرے بھائی محمد ادری صاحب اللہ انہاں دا بھی ہونا قبول فرما، بھائی محمد لیاقت صاحب اللہ انہاں تمام بھائیاں دا ہونا قبول فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔